انسان تے اللہ دے بہت بڑے بڑے انعامات اور احسانات نے کہ انسان اگر انہاں نو شمار کرنا چاہے تو شمار نہیں کر سکتا، اور اگر انہاں دے بدلے اپنے مالک دا شکریہ ادا کرنا چاہے ساری زندگی سر سجدے اندر رکھ کے گزار چھڑے تے مالک دا شکریہ ادا کرن دا حق نہیں ادا ہو سکتا۔ اس مالک دے مہربانیاں دا اندازہ فرماؤ کہ آسمان بلند و بالا، زمینہ طے بر طے، چاند اور سورج دی آمد و رفت دا نظام، ستاریاں دا چمکنا، ندی نالیاں دا بہنا، دریاواں اور سمندراں دیاں روانیاں، جنگلاں دیاں ویرانیاں، شہراں دا شور و غوغا، یہ سارا نظام اللہ ذوالجلال والاکرام نے انسان تیری خدمت واسطے بنایا، اور خود رب العالمین نے اعلان فرمایا، اللہ فرماندے نے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تسی اپنے اللہ دیاں نعمتاں نو گننا چاہو، شمار کرنا چاہو تے شمار ہی نہیں جے کر سکدے۔ اچھا اے دے تو ہٹ کے اے سارے نظام تو الگ صرف اپنے 5-6 فٹ دے وجود تے اگر انسان نظر دوڑائے تے تسی اندازہ فرماؤ کہ انسان دے جسم دا ایک ایک عضو اتنا قیمتی ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے جے اکھاں عطا فرمائیاں نے سانو شاید اکھاں دی نعمت دی قدر نہیں، ادو تک قدر نہیں ہوندی جب تک اینا اکھاں دا نور اور روشنی مدم نہیں پہ جاندی، یا خدا نخواستہ پھر انسان اللہ دی اس نعمت تو محروم ہو جاندہ ہے۔ اینا اکھاں دی قدر تے نعمت دا اگر پوچھنا ہے تے اونا کو لو پوچھو جنہاں نو رب نے اکھاں دی نعمت عطا نہیں فرمائی، یا اگر کنا دی نعمت دا سوال کرنا ہے اونا کو لو سوال کرو کہ جنہاں نو رب العالمین نے اے نعمت عطا نہیں فرمائی، دعا کرو اللہ ایک ایک نعمت دی قدر کرن دی توفیق نصیب فرما دے۔ آمین تے کہہ دیو۔ غور فرمایا جے ذرا، ان تمام نعمتاں دے وچوں سب تو بڑی نعمت، سب تو بڑا انعام اور سب تو بڑا احسان مالک دا کہ اللہ ذوالجلال نے سانو ایمان دی دولت نال مالا مال فرمایا۔ میں نہ پیسہ بھی ہوئے، دولت بھی ہوئے، عزت بھی ہوئے، شہرت بھی ہوئے، وقار بھی ہوئے، ایمان نہ ہوئے تے انہاں ساریاں چیزاں دا کوئی فائدہ نہیں، اور انہاں شیواں چو کوئی بھی نہ ہوئے، ایمان دی دولت لب جا، اے دے نالو وڈی خوش بختی، اے دے نالو بڑی خوش نصیبی کوئی نہیں۔ اور اس ایمان دی دولت تے نعمت دی بنیاد جو اللہ نے سانو عطا فرمائے، آمنہ دلال جناب محمد، ذرا پیار نہ کبو صلی اللہ ہو، آقا دا نام پاک سن کے درود پاک محبت نال پیار نہ پڑھیا کرو صلی اللہ ہو۔
علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ ایک بات ابتدا دے اندر میرے مسلک دی دعوت اور پیغام تے غور فرمانا کہ جیڑا نبی پاک علیہ السلام دا نام پاک سن کے درود نہیں پڑھدا بخل دا مظاہرہ کردہ، نبی علیہ السلام نے فرمایا او لانتی ہے، بخیل ہے۔ دعا فرماؤ اللہ سانو لانتی نہ بنائے، رحمتی بنا چھڑے۔ اور بڑی پیاری مولانا ترجمانی کر دینے فرمان دینے آمینہ دے در یتیم علیہ السلام آپ دی ذات گرامی دے حوالے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے درود پڑھن، آپ علیہ السلام تے درود و سلام دا می پان والے خوش نصیب آمینہ دے لال علیہ السلام تے درود و سلام دیاں بارشاں پان والے خوش نصیب نے کہ اللہ ذوالجلال توفیق دے آقا تے درود تو پڑھدا جا، درجے عرش والا رب بلند کردا جائے گا۔ اور نبی علیہ السلام دا فرمانے گرامی بھی نوٹ فرما لو، آپ دے کول ایک صحابی آئے تے آ کے عرض کر دینے سونیو میں اللہ کو لو دعا بھی کرنا عبادت بھی کرنا وا تے میرا دل کردے نال میں تواڈے تے درود پاک بھی پڑھا تے کنا کو پڑھا اللہ دے پیارے نبی جی اگر میں جنی عبادت کرنا مثال دے طور تے 4 گھنٹے عبادت کرنا وا او دے وچوں 1 گھنٹہ میں صرف تواڈے تے درود پاک ہی پڑھدا جاواں اللہ دے پیارے نبی جی اے مناسب رہے گا ٹھیک رہے گا آپ فرماندے نے ہے تے ٹھیک ہے اگر زیادہ کریں تے تیرے واسطے بہتر ہے زیادہ پڑھیں درود زیادہ پڑھیں تے تیرے واسطے بہتر ہے اچھا سونیو میں اپنی عبادت دے وچوں ادھا ٹائم تواڈے تے درود پڑھدا رہواں اور باقی دعا کراں ذکر اذکار کراں پھر صحیح رہے گا آپ فرماندے نے ہے تے ٹھیک ہے اگر اس تو بھی زیادہ پڑھیں تے تیرے واسطے بہتر ہے اچھا سونیو میں 3 حصے تواڈے تے درود پڑھا 1 حصہ باقی دعاواں کراں عبادات کراں کیا پھر ٹھیک رہے گا آپ فرماندے نے اگر اس تو بھی زیادہ کریں تیرے واسطے بہتر ہوئے گا اے اللہ دے پیارے نبی جی جے میں سارا ٹائم تواڈے تے درود ہی پڑھ سبحان اللہ سونیو میں سارا ٹائم تواڈے تے درود ہی پڑھدا رہواں تے پھر کی خیال ہے آپ فرماندے نے پروانے اگر انج کریں کہ سارا ٹائم میرے تے درود پڑھدا رہے پھر اللہ بن منگے تیریاں ساریاں لوڑاں تھوڑا نو آپ پوریاں فرما دے گا اس واسطے نبی پاک علیہ السلام تے درود و سلام پڑھ دیا شرمایا نہ کرو آقا دا نام پاک سن کے درود پاک پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم فرمان دے نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق انہاں دے تے اے دعا فرمان دے او درود نہ پڑھن والیا رب نہ بخشے جنت تینوں اور رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاویں انہوں رہن دو پڑھ لیا سارے پھر ایک باری لا دیا ذرا ٹھہر کے توجہ فرمانا ذرا
پروانیوں قرآن دے ہوتے قسمتاں والے نصیباں والے نام نبی دا سن کر مومن تے جو درود پچاون سن درود نورانی ملکا تے بہت خوشی وچ آون تے آندے کی نے اللہ بخشے جنت تینو آمین تے کہہ دیو اللہ بخشے جنت تینو تے نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی اللہ ذوالجلال دیاں بڑیاں بڑیاں کرم نوازیاں بہت بڑیاں بڑیاں مہربانیاں وچوں ایک بڑی مہربانی تے کرم نوازی وے اللہ ذوالجلال نے سانو آمنہ دا در یتیم عطا فرما دیتا اور ساڈی قسمت دی گل ہے نا اسی کڈے خوش بخت ہاں کڈے خوش نصیب ہاں کہ سانو کتاب ملی تے ساریاں کتاباں چو آلہ سانو نبی ملیا تے سارے نبیاں چو آلہ سانو لیلۃ القدر رات ملی تے ساریاں راتاں چو آلہ جمعہ دا دن ملیا تے سارے دناں چو آلہ اور رب نے سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں آلہ سبحان اللہ کچھ چھوٹی موٹی گالتے ہے اچھا اے مطلب نہیں کہ اسی نیک بڑے ہاں متقی بڑے ہاں پرہیزگار بڑے ہاں عبادت گزار بڑے ہاں تے تا رب العالمین ایڈا ساڈے تے مہربانی فرمائی تے کرم نوازی فرمائے سانو ساڈیاں کرتوتاں ویکھ کے تے خورے مسلمان بھی کوئی نہیں ماندا جو ساڈی کیفیت تے حالت ایز اے مسلمان دعا کرو اللہ سانو صحیح معنی اچ مسلمان بنا دے اوے سارا کمال اے نہیں کہ اسی بڑے بہادر ہاں سارا کمال اے نہیں کہ اسی بڑے متقی ہاں اے سارا کمال اس واسطے وے کہ اللہ نے اپنے محبوب دا امتی بنا دیتا ہے محبوب دا امتی ہون دی وجہ تو اللہ ذوالجلال نے مہربانیاں فرمائیاں اور باقاعدہ اعلان فرمایا حالانکہ اس مالک نے اپنیاں نعمتاں دا تذکرہ اور بھی بڑے پیارے انداز مختلف انداز نال کیتا ہے لیکن او تذکرہ فرمایا احسان جتلایا نہیں صرف تذکرہ فرمایا مثال دے طور تے او اللہ دا قرآن سے بات فرمانا اللہ ذوالجلال فرمان دینے وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا رب العالمین نے شہد دی مکھی نو آرڈر فرمایا شہد دی مکھی ویکھی جے شہد دی مکھی ویکھی جے او بولو میں کیڑا فارسی بولن لگ پیا اوے ٹنگراں والی آلے او بولو تے صحیح شہد دی مکھی ویکھی جے کاری شاہ فرمانا دے ٹنگراں جو ہوندی ہے انہاں نوں بہتا پتہ ہونا ہے وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرُشُونَ رب العالمین نے مکھی نو آرڈر فرمایا مکھی اپنے رب دا حکم موڑ دی نہیں اپنے رب دا حکم ٹال دی نہیں اللہ نے مکھی نو آرڈر فرمایا کہ اے مکھی اپنا مختلف جگہ تے کار بنان دیئے چوٹیاں پہاڑاں دیاں چوٹیاں تے درختاں دیاں چوٹیاں تے اپنا چھتا لگان دیئے پھر جناب پھلاں تے بین دیئے پھلاں تے
بہندی ہے، پھر لے آ کے تے اپنے پیٹ دے اندر اونا پھلاں دے وچوں جو جمع کر کے لے آوندی ہے اس چھتے دے اندر انڈیل دیندی ہے۔ میں قربان جاواں مالک تیریاں قدرتاں تو کیسا نظام بنایا، ایڈی کو جنی مکھی کو 10-20 من دی نہیں، کو من 1.5 من دی بھی نہیں، وہ 10-12-15 کلو بھی دا وزن نہیں، مار کے ادھی چٹانکے بھی کنیاں ہی مکھیاں چڑھ جاندیاں نے۔ ایڈی کو جنی مکھی دے پیٹ وچ اللہ نے شہد دا کارخانہ فٹ کر دیتا ہے۔ شہد دی مکھی دے پیٹ اندر اللہ نے شہد دا کارخانہ فٹ کر دیتا ہے۔ سبحان اللہ۔ میں قربان جاواں او شہد جنوں رب العالمین نے قرآن پاک دے اندر بطور خاص بیان فرمایا، فیہ شفاء للناس، اللہ نے انہوں لوگاں واسطے شفا بنا دیتا ہے۔ اون والا کایا نا نبی پاک علیہ السلام نو آگے عرض کر دے، سونےو میرے بھائی دا پیٹ خراب ہو گیا، طبیعت بہتر نہیں، سونےو کوئی علاج ہی دسو۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، گیا واپس آیا، اللہ دے پیارے نبی جی میں شہد پلایا، وہ تے اگے نالوں بھی کام خراب ہو گیا، بہتا گڑبڑ ہو گیا۔ آپ فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، پھر چلا گیا، پھر تھوڑی دیر بعد واپس آیا، سونے میں دوبارہ انہوں شہد پلایا، او دے نالتے اور زیادہ او دی طبیعت بگڑ گئی ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا ہے، رب دا قرآن نہیں غلط ہو سکتا۔ تیرے تکبیر، شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، خطیب پاکستان حافظ محمد یوسف قصوری صاحب، وہاب صدیقی صاحب، قصوری صاحب بھی آ گئے نے، گل مکائیے نیڑے نیڑے لائیے۔ ہاں توجہ فرمانا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جی فیہ شفاء للناس، آپ فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا ہے، بولو قرآن غلط ہو سکتا، قرآن نہیں غلط ہو سکتا۔ واپس گیا، پھر تیسری دفعہ جا کے شہد پلاندا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا، آ کے عرض کردہ سونےو جو تساں فرمایا حق فرمایا سچ فرمایا، تساں شہد دسیا، میرے بھائی نو اللہ نے شہد نالی شفاواں عطا فرما دیتیاں نے۔ سبحان اللہ۔ پتہ جنا میرے پاک پیغمبر علیہ السلام اپنی مرضی نال تے بول دے ہی نہیں، کائنات دے امام اپنی مرضی نال تے گفتگو فرمان دے ہی نہیں، اے تے او نبوت والی زبان ہے جنوں قرآن کہہ رہا والنجم اذا ہوا، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی اے او ہستی ہے جدوں بول دینے کدی مرضی نال، او بولو کدی مرضی نال، اللہ دی مرضی نال، جدے لباں دے اتے رب بول دائے۔
ਜਿਹਦੇ ਲਬਾਂ ਦੇ ਉੱਤੇ ਰੱਬ ਬੋਲਦਾ ਏ, ਸੋਨਾ ਰਹਿਮਤਾਂ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਏ, ਜਿਹਦੇ ਲਬਾਂ ਦੇ ਉੱਤੇ ਰੱਬ ਬੋਲਦਾ ਏ, ਸੋਨਾ ਰਹਿਮਤਾਂ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਏ। اور پتہ جے کیسے پیارے موتے مصطفیٰ علیہ السلام دی زبان نبوت چو گردے نے کائنات دے امام علیہ السلام گفتگو فرمان دے نے، اور نبی دی زبان چو الفاظ کا دے نکل دے نے، موتیاں دیاں لڑیاں پرویاں جاندیاں نے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، جمال مصطفیٰ، شیر ربانی کاری محمد حنیف ربانی صاحب۔ الفاظ کا دے نکل دے نے، موتیاں دیاں لڑیاں بن دیاں نے، تے پھلاں دے گلدستے بن دے جا رہے نے۔ سبحان اللہ۔ بلکہ مینوں اور یاد آیا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کنج آپ دی زبان نبوت تو پھول کر دینے، کنج میرے نبی دی زبان پاک تو موتی چڑھ دینے۔ آقا جدو مکہ پاک چو ہجرت فرما کے مدینہ پاک تشریف لے جان لگے نا، راہ جاندیاں بغیر شیڈول تو ہی، بغیر شیڈول تو ہی راہ جاندیاں ام معبد دی قسمت جاگ پئی، بغیر شیڈول تو ہی ام معبد دی قسمت دا ستارہ چمک اٹھیا۔ انج راہ جاندیاں جاندیاں نال جناب صدیق اکبر نے رضی اللہ تعالی عنہ کائنات دے امام علیہ السلام تشریف لے جا رہے نے، تے ویکھیا عجیب جی کیفیت جنگل بیابان دے اندر ایک خیمہ لگا ہویا، آؤ پتہ کریے کوئی چیز خرید لئیے، کھان پین دا سامان لی لئیے۔ تشریف لگا کائنات دے امام علیہ السلام نال نے، ایک مسافرہ ایک عورت بیٹھی ہے اپنا خیمہ لگا کے مسافران دی خدمت کرنے واسطے بیٹھی ہے۔ جناب صدیق تشریف لگا نال کائنات دے امام علیہ السلام تشریف لگا، بی بی نہ ملاقات ہوئی لیک چلے کوئی کہن لگے بی بی اسی کوئی کھان پین دا سامان خرید لینا چاہنے لیا سانو کچھ چیز دے، تے بی بی پرونیاں دے منہ ہی ویکھی جاندی ہے، پرونیاں دے منہ ہی ویکھی آندی ہے میں جیوں جمیاں آج تک ایڈے سونے پرونے ویکھے ہی، میں جیوں جمیاں آج تک ایڈے سونے پرونے ویکھے ہی نہیں، میں قربان جاواں اچھا لیا بی بی پھر سانو بھوک پیاس لگی ہے کو لیا خدمت ساڈی کرنا، تے بی بی پریشان ہے آندی ہے وے مہمانوں وے سونےوں پرونےوں گل اے وے بکریاں دودھ دین والیاں میرا خام چران واسطے لے گیا ہے، تے اے پچھڑ بکری دودھوں سکی بکری ایک کار بننی ہے، او دودھ دین والیاں بکریاں تے کار کوئی نہیں، جے او ہندیاں میں اونا دا دودھ چوکے توانو پیش کر دے تواڈیاں خدمتاں کر دے، میں تے جنگلاں وچ بیٹھی مسافران دی خدمت کرنے واسطے تے میں قربان جاواں اس بی بی نو پتہ ہی نہیں سی میرے ویڑے کون آئے نے، انہوں پتہ ہی نہیں سی میرے ویڑے کون آئے نے۔ صدیق فرماندے نے بی بی اچھا انج کر اے دودھو سکی ہے، بالکل سکی ہے، اکا کاسے جوگی نہیں، فرمان لگے اجازت تو دے دے دودھ رب دے چھڑے گا، اجازت تو دے دے دودھ رب دے چھڑے گا۔ بی بی نے سمجھیا بھئی مسافر نے بھوک پیاس لگی نے کھیڑے پہ گئے نے تے کی ضرورت ہے مینوں اپنے کھاتے پان دی، آندی ہے وے پرونیوں چوئی جاندی جے تے جاؤ چولو، چوئی جاندی جے تے جاؤ چولو، لیا بی بی کو پانڈا جانڈا لیا، بی بی برتن لے کے آئے، کائنات امام علیہ السلام نے تھاپڑا ماریا، سکی بکری دے تھان دودھ ہو گیا،
سکی بکری دے تھن دودھ ہو گیا میں قربان جاواں اتنا دودھ ہویا چٹ فصلوں اوے اتنا دودھ ہویا چٹ فصلوں خاطر نبی پیارے جن گھر وچ پانڈے ہے سن او دودھ نہ پر گئے سارے لیا بی بی برتن لیا اے بھر گیا ہور لیا اے بھی بھر گیا ہور لیا اے بھی بھر گیا وہ بی بی کیڑا پسرور دے مین بازار چ بیٹھی سی کوئی چاٹی پھڑ لے ہوندی کوئی دابڑا پھڑ لے ہوندی جنگل چ بیٹھی اوہی بیچاری پردیسن تے مصطفیٰ علیہ السلام ویڑے تشریف لے آئے قسمتاں جاگ پیاں اور یارو دی قسمت مقدر دے کے آقا نے جی دے ویڑے آمینہ دا در یتیم تشریف لے آئے او دی قسمت مقدر تے نصیبے دے کے آقا نے میرے مصطفیٰ علیہ السلام نے دودھ چویا جناب ابو بکر نو فرمایا ابو بکر پہلا بی بی نو پیا پہلا اسمائی نو پیا بی بی نو پیا میں سوچن دیا ساں بھی اے دے چ راز کی ہے انج معلوم ہوندا ہے نبی علیہ السلام فرمایا ہوئے گا پہلا بی بی نو پیا تاکہ انہوں پتہ لگے بھی چون آلے سائیں چو لیں دے لے انہوں پتہ لگے چون آلے سائیں چو لیں دے نے بی بی نو پیا ابو بکر تو پی لے صدیق نے پیتا بی بی نے پیتا پھر محبوب خدا نے پیتا صلی اللہ علیہ وسلم پی کر دودھ حبیب ربانے اے تو ہو گیا راہی کار مسکینہ دولت پریا تے ہو گئی بے پرواہی حضور علیہ السلام فارغ ہوئے آپ تشریف لے گئے شام ہوئی نا معبد خامد بکریاں چرا کے واپس گھر آیا تے آندے ہی پوچھ دے نہیں معبد انج لگ دے اج جویں ساڈے گھر کوئی آیا سی انج لگدا جویں ساڈے گھر کوئی آیا سے اور یارو محبوب خدا لنگ جان تے پتہ نہ لگے اے کیویں ہو سکدا ہے جی آئے سن کون آیا سی کہن لگی نہ تے میں پوچھیا ہی نہیں میں تے منہ ہی ویندی رہ گئی چہرے ہی ویندی رہ گئے میں سر دے اسائیاں ایڈے سونے پرونے میں تے آج تک ویکھے ہی نہیں اللہ کہنے لگا اچھا چلو نا پتا نہیں ہو پوچھیا رنگ ٹنگ قد کاٹ ہولیا تے دسنا تے جھیڑا ہولیا بی بی معبد نے بیان کیتا سیرت نگارہ نے لکھے آئے آندھی ہے نا بہت لمبا سی نہ بہتا مدرا سی نہ بہتا موٹا سی نہ بہتا پتلا سی لمیاں تے کالیاں زلفاں سن نہ کو دی انج سی جویں تلوار دی نوک ہوندی ہے داندو دے انج سن جویں چمبے دیاں کلیاں ہوندیاں نے گردن او دی انج سی جویں چاندی دی سرائی ہوندی ہے وے سر دے اسائیاں کی پوچھنے چپ کر کے بہندا سی جڑی گل میں عرض کر رہا چپ کر کے بہندا سے بڑا ہی باوقار لگدا سے پر جدوں بولدا سی موتی رولدا سی جدوں بولدا سی موتی رولدا سی ارکان مصطفیٰ علیہ السلام نے جدے لباں دے اتے رب بولدا ہے جدے لباں دے اتے رب بولدا ہے سونا رحمت موتی رولدا ہے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا
بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا، اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے، جدے حسن تے رب بھی ناز کرے، جدے حسن ٹنگرا والی والے ہو، بڑی دیر بعد برامدے چاہ کے تقریر کی تھی، ہاں بابیراں دے گھر دیر بعد آ جائیں، پتہ نہیں زندگی دوبارہ ہونا نصیب ہونا ہے کہ نہیں۔ تے ماشاءاللہ میں ویکھ رہا اللہ دا ایڈا سونا گھر الحمدللہ بن گیا، اللہ انہوں سدا آباد رکھے۔ مولانا مفتی کفایت اللہ شاکر حفظہ اللہ، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے۔ حافظ شاہد محمود باجوہ صاحب، قاری سیف الرحمان صاحب، مولانا صدام ربانی صاحب، پسروری صاحب ماشاءاللہ تشریف لے آنے، اور تسی حضرات اتنی محبت ایڈے ذوق اور محبت دے نال تشریف فرماؤ، اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار قبول فرمائے۔ ایویں نہیں کائنات دے امام علیہ السلام نال تاراں جوڑیاں، حضور دی غلامی اختیار کیتی، او مصطفیٰ علیہ السلام جی دے حسن تے رب بھی ناز کرے، جی دے حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، جی دے حسن تے رب بھی ناز کرے۔ اور ویخ میرے پیغمبر علیہ السلام دی پرواز کیے، آقا تیری پرواز کے تو، تیری پرواز کے تو فل کے اولا تک پہنچا، اور میری پرواز کے میں تیرے قدم تک پہنچا۔ کائنات امام علیہ السلام نو اللہ نے سدرۃ المنتہا، پہلا آسمان، دوجا، تیجا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، سات آسمان سدرۃ المنتہا تک میرے مالک نے پہنچایا۔ اے میرے مالک راز کیے، فرمایا سونےو میں کائنات دے لوگاں نو دسنا اے چاہنا، قیامت تک دے آن والے لوگاں نو اس باتوں آگاہ کر دینا چاہنا، ستے زمین تیرے قدمان دے تھلے، ستے آسمان تیرے قدمان دے تھلے، سونےو تسی 14 طبقاں تو اچھے ہو، ہن تواڈے تو اچھا رہ گیا تے تواڈا خدا ہی رہ گیا ہے۔ بعد از خدا بزرگ تو ہی، قصہ مختصر پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی، جدے حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، تاہا یاسین مزمل دے، تاہا یاسین مزمل دے، پا رب کو لو لقب تے شان آیا، کائنات دا بن کے امام آیا، کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی۔ یار اتنا بڑا اللہ دا انعام ساڈے تے، اتنا بڑا مالک دا احسان ساڈے تے، کہ ساری کائنات، ساری اولاد آدم دا سردار مصطفیٰ نو بنایا تے اس مصطفیٰ دا سانو امتی بنا دیتا ہے۔ اتنا بڑا انعام اور اتنا بڑا اعزاز اللہ ذوالجلال والاکرام نے اس امت نو عطا فرمایا۔ امتیو کوشش کریے کہ اسی محبوب علیہ السلام دے صحیح معنیت حبدار بنیے، حضور علیہ السلام دے جانثار بنیے، پیغمبر علیہ السلام دے سچے غلام بنیے۔ ایتھے بھی عزت ملے گی، نبی دی غلامی تو ملے گی، قبر حشر اندر عزت عظمت ملے گی، حضور علیہ السلام دی غلامی اندر نصیب ہوئے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو حضور دی سچی غلامی نصیب فرمائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک